چاچو، ہور کنا دور اے، اپنی مل لے لینی سی۔ اوئے میری بھتری، گل سن، آخر اوکھے سوکھے دے لگے آئے۔ اج اساں انہاں دے کول لے لیساں، ہاں، کل نوں ساڈے کول او لے لیسن۔ ایہدی کیہڑی اے؟ تہاڈی کوئی سمجھ نہیں آندی۔ ہائے ربا، چل چلیے ہن۔ اوئے، اونوں ڈنر تے کرن دے، آ ہن تاں کھاون لگی۔ وے تیرے پیو دا کیہڑا ڈنر اے؟ ڈنر کرن دے۔ لنچ کر رہی، لنچ۔ لنچ کر رہی اے۔ کنی دیر ہو گئی اے۔ بس لنچ کر۔ ہیں؟ میں دروازہ ٹک ٹک، کے کم اے، خیر اے؟ نالے ہن کیہڑا منہ لے کے آیا ایں؟ او کھلو، چپ کر، ایہہ اگے لعنت او منہ جیہڑا اگے ہی آ سو، چپ کر۔ مینوں سنجاتا ہی نہیں مینوں۔ جی میں سنجاتا تہانوں۔ تے عرض اے۔ ہاں۔ اے ریڑھی کھوتا مینوں دیو چا دو دیہاں واسطے۔ دو دیہاں واسطے؟ میں تو ادھر پرنے نے دو دیہاں واسطے دیواں چا ریڑھی کھوتا۔ او تینوں اپنی گل یاد کوئی نہیں؟ بھلا تینوں یاد اے؟ او مینہ آندا پیا سی، تیرے کول گیا سی، میں کہیا منہ پٹھیاں دا سٹنا اے، ریڑھی گدے دے چا مینوں تے میں تینوں ہنے دے وینا۔ اے ہی بولے تے ادوں اے ہی بولی جیہڑی اے ہن آئی کھلی میڈم۔ ساڈے کول کوئی نہیں، سمجھدے پئے تے سمجھدے پئے، کھوتی ناں دی ریڑھی ویہلی کھڑی اے۔ اچھا، 2 منٹ دور کرو۔ تیری گل بجا اے۔ ہاں۔ جداں کسے نوں موٹر سائیکل دیو، ہاں، او نقصان کر کے آندا۔ جی ہاں۔ جداں ریڑھی دیو، او پنچر کر کے تے اپڑا دیندے۔ تے ہن کیہڑے منہ نال آیا کھلا ریڑھی لین؟ میرا اصول اے، اچھا۔ میں لئی وینا نا، ہاں۔ جیہڑی لغام اے گدھے دی، ہاں، او ہی میں تینوں واپس کریساں۔ ہاں۔ سارے سال پورے تیرے کول ریڑھی ٹھیک، ٹائر نوں کجھ ہویا، میں گریس کرا کے تے تینوں ٹائر سمیت تے پنچر لوا کے دیساں۔ اے مینوں دس، پر میری اکھیں بنیاں ہن، میریاں لتاں بنیاں ہن، اساں انھے ہیں؟ اگے پنچر لوا کے دیساں، میں نہ دیواں نا گدھے تے تینوں کڑیالا ای۔ توں تاں آہنا نا مینوں ریڑھی دے۔ او واچھا لا، ہاں۔ انسان دا بچہ بن۔ میں لغام چاڑھی کھلا، میں گدھے آں؟ او تیتھوں گدھے سوہنی ہوندی اے۔ منہ ویکھ، ماں پتر لگدے کھلے ہو۔ منہ چا کے تے کجھ انسانیت وکھا۔ نی توں چپ کر کے کھلو، چپ کر کے کھلو۔ لگی سمجھ نا؟ نی توں ہی چپ کر کھلو، تیرے نال میں گل نہیں کیتی۔ تے میرے چاچے نال نا تمیز نال گل کر۔ نہیں، چاچا تیرا نہ دے میں۔ اے بندہ اے۔ چاچے نال اے خرسانی کھوتا اے۔ اوئے ہاں، انسانی کھوتا ہووے گا۔ چل توں اپنا کم کر۔ لگی سمجھ نا، انسانی کھوتی ہووے گی اے تیری بھتیجی۔ لگی سمجھ نا، ایندا وی مینوں پتہ اے، سارا پتہ اے۔ جدوں میں بازار چ کھلو کے نا تے دکاناں والیاں نوں اکھاں ماردی سی۔ نی مینوں تیرا ہی سارا پتہ اے۔ سارے محلے والے نوں اپنا عاشق بنا کے انہاں نوں کہندی سی، میرا لوڈ کرا دیو۔ اینوں میں جاننا۔ اے پھجے پکوڑے والے دا ٹانکا چلدا پیا، ٹانکا۔ ہاں۔ اے جیہڑی ریت کھمنا نا پکوڑے سموسے، پیسے نال نہیں لے آندی۔ لکھ لعنت اے۔ پیسے نال لے کے آنی آں، میرا چاچا خود دیندا پیسے، وڈا آ توں۔ اوئے، لکھ لعنت اے تیری زندگی تے۔ کھا کھا کے بے غیرتا، اج ویکھ تیری چربی چڑھ گئی اے۔ مینوں بے غیرت بنی بات، تیرے یار بے غیرت۔ او تیرے تاں لائسنس اے بے غیرتی دا۔ او بھلے تانوں کرایہ دا مکان کوئی نہیں دیندا۔ بجے کھلو، کھلو۔ آ ویکھ۔ او آہدی اے مینوں لے جا۔ ناں دی چیز ہی نہیں ہے۔ کھوتیا۔ میرے چاچے چ کاہدی غیرت ناں دی چیز ہے، ہیں؟ او جیہڑیاں پٹھے وڈھن مائیاں آندیاں، انہاں نال پھسیا ہویا ہے۔ لکھ لعنت اے تیرے۔ تھوڑی لال لگام۔ ہے چاچو۔ میرا پتر جھوٹ بولیندے کھلے، اے کھوتی بے نسلی اے تے اے ہی بے نسل اے۔ توں کیہڑا نسل والا اے؟ تیری کیہڑی نسل چنگی اے؟ میں دساں تیری نسل؟ ہے، توں کتھوں دا چنگا تے تیری بھتیجی کتھوں دی چنگی اے؟ او وڈی آئی حاجت۔ اے نسل دسن۔ ٹھہر ذرا۔ آ کھلو۔ میں تے کھلوندی نہیں ہے نا۔ میرے چاچے نوں کہیں گی توں؟ ہن ٹھیک اے، لڑا کے رہیا، کھوتی نہیں او دتی، بڈھ کے وار وار۔ تے میں تاں پھر پرنے تے۔ او چھڈو، چھڈو، کی ہو گیا تہانوں؟ ہیں؟ چنگا بھلا میں ماہر بندہ ہاں پیا، 150 مربع میرا بھوئیں دا اے پیا۔ اے علاقے والے، وسیب والے کی آکھسن؟ ماہر صاحب، تیرے جیہڑے آ نوکر ہن پئے، جیہڑے تیرے رعایا ہن پئے، اے تاں کوئی کتیاں کتیاں کریندن ہک دوئے نال۔ او چھڈو، چھڈو، او میرے رعایا ہو کے تساں لڑدے پئے ہو۔ او انہاں نوں روکو، انہاں نوں مائیاں نوں، بیبی نوں، کی ہے تہانوں؟ بالکل نہیں چھڈنا۔ اوئے، اپنی نوں چھیکو پرے۔ بدترین سمجھا۔ او میری گل سنو، میری گل۔ بدترین چھڑا۔ اوئے چھڑا اینوں بتریا اپنی نوں۔ میرے چاچے نوں کہندی اے، او توں ہی اچھی ویل چھڑا کے آنا۔ او کھلو۔ اوئے سپیڈ بند کر، سپیڈ۔ آ جٹ صاحب آ گئے، رولا مکو۔ مینوں ہک گل دسو، آیو، مینوں ایہہ دس، ایہہ علاقہ وسیب کی آکھسی بھئی عقیل جٹ دی بھینی دے اتے جیہڑے رعایا نوکر ہن، ایہہ ہک دوئے نال ہتھی بکھی پمدے۔ سردار صاحب، ایدے ہو نا، میں ایدے، میرے لو گل سن۔ ہاں۔ اے ریڑھی میں بنا بیٹھا، اساں ایدوں گھر دے میرے تے میں نکلوں آسے پٹھیاں نوں۔ اچھا۔ آ گیا کہ مینوں ریڑھی دیو، اس ریڑھی آئی، اساں گئے، سانوں کیتا سو بے عزت۔ تے لگایا تے اتھے میری سوانی دے ہتھی پے گئے، اس کوئی لانا ہی۔ ہاں، جٹ صاحب۔ آ نال، آ نال۔ میرے منہ تے چنڈ وی ماری۔ نال کوٹ کلی نوں رلائی اے۔ صبر، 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 صبر۔ میری بھین، توں دس۔ ایہہ کوڑ مار رہیا۔ جس ویلے ساڈے کولوں منگن جاندے نیں مسلیاں ریت، اس ٹائم سانوں ایہہ چیز دے دے، ایہہ چیز دے دے۔ اچھا، صبر، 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 صبر۔ سارا خاندان تہاڈا منگن والا۔ ہاں۔ تے تساں سانوں پیندے مسلیاں ریت۔ ہاں۔ اساں منگن تے تسی آئے جے ساڈے کول، اسی نہیں دیندے ہن تہانوں آپدی ریڑھی۔ ایہدے وچ خسرا فٹ اے۔ اودوں کیہڑا تسی دے دتی سی؟ خسرا فٹ اے۔ اے مہر جی، گل سنو۔ گل مینوں کرن دیسیں؟ جٹ صاحب، اک منٹ یار، توں ڈڈل چپ کرنا۔ دس بھائیا، کی رولا؟ مہر جی سن۔ ہاں۔ باؤ، باؤ۔ سب توں پہلے میں تیرا رعایا نہیں۔ اچھا۔ رعایا تاں ایہہ کمینہ۔ ہاں۔ میں تیرا رعایا ہی نہیں بن سکدا۔ توں رعایا مہر تے اپنے گھر اے۔ اچھا، مڑ توں ایڈا انہر بھئی ساڈے کھوہ تے آ کے تے میرے رعایا نال۔ او جٹ صاحب، تہانوں آکھیا نہیں، ایہہ بندہ گندا اے۔ مینوں بناون دے۔ میرے سردار دی بے توں کھلوتی رہ۔ میرے سردار دی بے مار اوہنوں، اوہنوں مار۔ تینوں تاں میں دسنی آ، ہیں؟ سردار تاں ویکھ، اوہدی مچھاں جیویں سائیکل ڈنگا ہوندا۔ آہا۔ اوئے، میری گل سن اوئے۔ جی، جی۔ اوئے، بس، بس۔ مر، مر، مر گیا۔ چھڈ مینوں۔ کی کر رہی، چھڈ۔ کھلو، کھلو، اج نہیں کھلو سکدا۔ اج اتھے، او میں اج اوئے، میری گل سن اوئے۔ جٹ صاحب، او، میری گل سن نا۔